الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد الحمدللہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ مختصر حمد و صلاۃ تو بعد قیامت بالکل قریب ہے۔ اتنی قریب ہے کہ میری اور تہاڈی سوچ تو کتے زیادہ، کیونکہ قرآن پاک اندر اللہ رب العزت نے فرمایا ہے کہ وما امر الساعہ الا کلمح بالبصر، قیامت دا آنا اتنا ارجنٹ ہے کہ اکھ دے جھپکن دے اندر دیر ہو سکتی ہے، مگر قیامت دے واقع ہون اندر دیر نہیں۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، ایک دن نبی پاک علیہ السلام دوپہر دے وقت آرام فرما رہے سن، آپ بیدار ہوئے تو آپ دے چہرے تے پریشانی دے آثار سن۔ گھر والیاں پوچھیا تسی پریشان کیوں ہو؟ تو آپ نے فرمایا مینوں ہنے ایک خبر دیتی گئی ہے کہ او دیوار جڑی یاجوج و ماجوج وال منسوب ہے، جس دن او دیوار گر جائے گی اس دن قیامت آ جائے گی، اور آج مینوں یہ دسیا گیا ہے کہ اس دیوار دے اندر اینا سوراخ ہو گیا ہے۔ یہ کدوں دی گل ہے؟ آج تو 1400-1500 سال پہلے دی بات ہے۔
تسی اندازہ کرو کہ جس دیوار اندر آج تو 1400-1500 سال پہلے اتنا شغف تے سراخ ہو گیا سی، آج اس دیوار دا کی حال ہوئے گا۔ اس واسطے میں بات کہہ رہا ہوں کہ قیامت بالکل قریب ہے۔ علماء نے قیامت تو پہلے جڑیاں نشانیاں نے نا انہاں دیاں دو قسمہ بیان کیتیاں نے، ایک نو کہیں دینے علامات صغرا اور ایک نو کہیں دینے علامات کبرا۔ علامات صغرا یعنی قیامت دیاں چھوٹیاں چھوٹیاں نشانیاں، اور علامات کبرا یعنی قیامت دیاں بڑیاں بڑیاں نشانیاں۔ جتھوں تک قیامت دیاں بڑیاں نشانیاں دا تعلق ہے، وہ قیامت ہی ہے۔ بڑیاں نشانیاں قیامت دا ایک حصہ ہیں۔ مثلا یاجوج و ماجوج دا آنا، حضرت عیسیٰ علیہ السلام دا ظہور مادی، سورج دا مخالف سمت تو طلوع ہونا، دابت الارض دا آنا، اور یہ ساریاں جڑیاں نشانیاں نے یہ قیامت دا حصہ ہے، سمجھ لو یہ قیامت ہی ہے۔ تے جتھوں تک تعلق ہے قیامت دیاں چھوٹیاں نشانیاں دی، وہ تقریباً ساریاں ہی پوریاں ہو گئیاں۔ جتنے فتنے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قیامت تو پہلے دسے سننا کہ قیامت تو پہلے اے ہوئے گا وہ آج سارا کچھ ہو رہا ہے۔ اور وہ فتنے اتنے زیادہ نے کہ اگر میں یہ کہاں کہ سٹیج دے شروع تو لاکے او اینڈ والی کنات جتھے لگی ہے، جڑا اینڈ تے بندہ بیٹھا ہے، اے آپاں اینے بندے جڑے بیٹھے ہیں نا، اینا بندیاں دے وچ سمیت میرے فتنے نظر آ رہے ہیں۔ جے تسی پڑھیا ہوئے تے تسی ویکھ کے کہو یار فتنے تے دس دے پین، یہ ہن کو پورا علاقہ تو نہیں رہے تھے آ گیا، لیکن جننے تسی آئے ہو اننے بندیاں دے وچ سمیت میرے فتنے نظر آ رہے نے۔ اندازہ کرو کہ پورے ضلع چ کنے فتنے ہون گے، پورے ڈویژن چ کنے ہون گے۔ صرف گل اتنی ہے کہ اسی پہچان نہیں سکتے فتنیاں نو، اسی انٹرسٹ نہیں لیندے، پڑھ دے نہیں، کدی یہ سوچیا نہیں، غور نہیں کیتا۔ میٹرک دا سٹوڈنٹ پورا خیال کردا ہے کہ پیپر آن چ کنے دن رہ گئے نے، کسان پورا خیال کردا ہے کھیتی پکن چ کنے دن رہ گئے نے، تنخواہ دار بندہ پورا خیال کردا ہے تنخواہ آن چ کنے دن رہ گئے نے۔ یہ اسی کدی بھی نہیں سوچے، اب یار یہ بھی سوچیے بھی قیامت آن چ کنی کی دیر رہ گئی ہے، یہ اسی نہیں غور کردے، لیکن آج آپ کرنا ہے، کہو انشاءاللہ۔ میں چند ایک فتنیاں دی نشاندہی کر لگا، تو انہوں دسن لگا، دساں گا ہون فتنہ قرآن حدیث تو ثابت ہون کرانگا تے ویکھنا صبح تسی آپ ہے، تاکہ آج دی تقریر تو بعد کل تسی اے نہ کہہ سکو کہ یار میں نو پتہ نہیں لگا بھی یہ فتنہ ہے۔ جڑے چند فتنیاں دی نشاندہی میں کرانگا انہوں نے توجہ نال سن لینا ہے، سن ہون لینا ہے تے ویخ صبح لینا ہے۔ جڑا ہون سن لے گا وہ صبح ویخ بھی لے گا، تے جڑا صبح ویخ لے گا اللہ دی مدد نال بچ بھی جائے گا، تے جنہیں ہون سننا نہیں انہیں صبح ویکھنا نہیں، تے جنہیں ویکھنا نہیں انہیں پہچاننا نہیں، تے جنہیں پہچاننا نہیں انہیں بچنا بھی نہیں۔ اس بات تے سن لو، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آئے درود محبت نل پیار نل ذوق نل
शौक नल पढ़ना ते सारियां पढ़ना जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे पैगंबर दे सीनाए पाक ते नाज़िल होने वाला अल्लाह दा कुरान बयान कर दे। फरमाया इक़्तरबा लिन्नासि हिसाबुहुम वहुम फी गफलतिम मुअरिज़ून। फरमाया कायनात दे लोगो कयामत करीब आ चुकी है, हिसाबो किताब दा दिहाड़ा नेड़े आ चुके है। अल्लाह दी अदालत अंदर खड़े हो करके अपने अपने गुनाहां दी हिसाबो किताब देन दा वक़्त करीब आ चुकी है। वहुम फी गफला, मैं गफलत दे अंदर, वहुम फी गफला, तुसी गफलत दे अंदर, वहुम फी गफला, ताजरानो लीडरानो हुक्मरान गफलत दे अंदर। अल्लाह अकबर अल्लाह। हजरात मोहतरम जदों ये ऐत नादल होई है जड़ी मैं पढ़ी है ना, जदों नादल होई है नबी पाक ने अपने सहाबा नू पढ़ के सुनाई है। ऐत सुनन तो बाद पैगंबर दे सहाबा ने दुकाना ते जाना बंद कर दिता है। मेरे पैगंबर दे सहाबा ने तिजारत बंद कर दी है। हर सहाबी दी जुबान ते इक्को जुमला है, वो कहंदा की करना दुकान खोल के, कयामत करीब आ गई है। की करना तिजारत करके, कयामत करीब आ गई है। की करना काश्तकारी करके, कयामत करीब आ गई है। की करना कारागरी करके, कयामत करीब आ गई है। सोचण दी बात है। सहाबा कौन सन? मौलाना उकाड़वी साहब दस गए ने जिन्हां दियां जेबां दे अंदर जनता दे टिकट अल्लाह ने पाए हुए सन। कितनी अजीब बात है। जिन्हां दियां जेबां दे अंदर जनता दे टिकट सन, उन्हां ऐत सुन के तिजारत बंद कर दी। लेकिन अज दे शराबी ने सुन के शराब पीनी बंद नहीं की। जिन्हां दियां जनता पक्कियां सन, उन्हां ऐत सुन के दुकाना बंद कर दित्तियां। अज दे सूद खोर ने ऐत सुन के सूद खाना बंद नहीं कीता। जेड़े पक्के ठक्के जनती सन, उन्हां ऐत सुन करके कारीगरी बंद कर दी। अज दे गाना सुन वाले ने ऐत सुन के गाना सुनना बंद नहीं कीता। हजरात मोहतरम है वो भी बंदे सन, है असी भी बंदे आओ। है वो भी नबी पाक दे उम्मती सन, है असी भी नबी पाक दे उम्मतियां। लेकिन उन्हां दे दिल नरम सन, एडे नरम सन कि कुरान दियां तां सुन के बदल जा करदे सन। साडे दिल एडे सख्त ने, पहाड़ां तो भी ज्यादा सख्त। 3-3 घंटे दियां तकरीरां सानू दाढ़ी नहीं रखां दियां। 4-4 घंटे दियां तकरीरां शराबी कोलों शराब नहीं छुड़ा दियां। पूरे रमजान दे अंदर 30 पारे गुराम दे सुनने आओ, लेकिन असी फिर भी जिना तो बाद नहीं आंदे। तकरीरां सुनते रह गए, तकरीरां ने सानू ना बदले आओ। जलसे सुनते रह गए, जलसियां सानू ना बदले आओ। वादा सुनते रह गए, वादा ने सानू ना बदले आओ। हजरात मोहतरम ए फर्क है मेरे तेरे अंदर और पैगंबर दे सहाबा दे अंदर। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना। एक दिन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम मदीना मुनव्वरा दे अंदर एक मकाम दी छत ते चढ़ गए ने और मेरे पैगंबर ने मदीने दे गिरदो नवां अंदर नजर दौड़ाइए और बाद अंदर मेरे महबूब फरमाते ने मेरे सहाबा
قیامت دے قریب فتنے اتنے زیادہ جان گے کہ جویں آسماناں تو بارش اتر رہی ہووے اگر کوئی بندہ چاہے میں بارش دے قطرات نو گن لواں تو بندہ گن نہیں سکے گا۔ فرمایا قیامت دے قریب فتنے بیتنے زیادہ ہو جان گے اگر کوئی بندہ گننا چاہے گا گن نہیں سکے گا۔ پیر پیر تے فتنہ قدم قدم تے فتنہ دھڑکن دھڑکن تے فتنہ اللہ کو اکبر لمحے لمحے تے فتنہ۔ آؤ خاں مل کے چاند فتنے گنن دی کوشش کرنے آؤ کنے کو گن سکنے آؤ۔ موبائل دا فتنہ الگ ہے، میموری کارڈ دا فتنہ الگ ہے، میڈیا دا فتنہ الگ ہے، سیٹلائٹ دا فتنہ الگ ہے، انٹرنیٹ دا فتنہ الگ ہے، فیس بک دا فتنہ الگ ہے، مسینجر دا فتنہ الگ ہے، ایمو دا فتنہ الگ ہے، واٹس ایپ دا فتنہ الگ ہے، گوگل دا فتنہ الگ ہے، میڈیا دا فتنہ الگ ہے، کیبل دا فتنہ الگ ہے، ڈش انٹینے دا فتنہ الگ ہے، بے پردگی دا فتنہ الگ ہے، تفرقہ بازی دی جنگ دا فتنہ الگ ہے، فتنہ خوارج الگ ہے۔ حضرات محترم اتنے کو فتنے میں کتنے کو گناؤ گندا چلا جاواں حضرات محترم میں گن نہیں سکدا۔ بڑی معذرت دے نال کئیاں فتنیاں نے بندیاں نو کافر بنا دیتا ہے، کئیاں فتنیاں نے انساناں نو مشرک بنا دیتا ہے، کئیاں فتنیاں نے انساناں نو اللہ چھڑا کے قبراں تے جھکا دیتا ہے، کئیاں فتنیاں نے رب چھڑا کے گو ماتا اگے سجدے کروا دیتے نے، کالی دیوی اگے سجدے کروا دیتے نے، گرو گھنٹال اگے سجدے کروا دیتے نے، اور کرشن دے بت دے سامنے سجدے کروا دیتے نے۔ کئیاں فتنیاں نے گرو نانک دا مدار پجا چھڑیا ہے، کئیاں فتنیاں نے کئیاں بندیاں دے گردناں کٹوا دیتیاں نے، کئیاں فتنیاں نے وی بندے ایک پیر دے ہتھوں قتل کروا دیتے نے۔ حضرات محترم اتنے فتنے فتنیاں بندیاں دے خون سفید کر چھڑے نے، رشتے کھوکھلے کر دیتے نے، محبتاں پھکیاں کر دیتیاں نے۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا میری گر تساں دے پیر مرشد جناب محمد نبی پاک دا نام ہے درود محبت نال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ توجہ رکھنا اللہ کو اکبر، نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماتے نے کائنات دے لوگو قیامت دے قریب اتنے بڑے بڑے فتنے آ جان گے، ایک بندہ صبح دے وقت امامدار ہوئے گا، شام پہن تو پہلا وہ بندہ کسی ایسے فتنے مبتلا ہوئے گا، شام پہن تو پہلا وہ بندہ کافر ہو جائے گا، اپنا ایمان کھو بیٹھے گا۔ سجے بیکھو کھبے بیکھو اپنی ماحول چیک کرو تو ہانو ایسے واقعات نظر آ جان گے، ایسے بندے نظر آ جان گے جنہ بندیاں نے فتنیاں دے اندر آ کے اپنے ایمان برباد کر لینے۔ مینوں ایک نوجوان دے متعلق خبر ملی، نوجوان مسجد دے اندر گیا، رات دے وقت چوری کرم دے ارادے دے نال، پنکھے چرام دے ارادے دے نال پنکھے چران واسطے نیچے پھٹیاں جوڑیاں اتے کھڑا ہویا تاکہ پنکھا اتارا، ہاتھ نہ پہنچیا، سجے کھبے ویکھیا اور پھٹیاں نظر نہیں آئیاں، کیویں جناب ہاتھ پہنچے گا، الماری کھول دے، قرآن کڑ دے، نیچے قرآن جوڑ دے، اتے کھڑا ہندے، کھڑا ہو کر کے پنکھے چرا کے لے کے چلا جاندے۔ حضرات محترم اے ایمان ضائع نہیں کرنا طور کیا ہے، یہ کفر دا پھندا گلے چ پانا نہیں طور کیا ہے۔ اخبارات بھرے پینے، فلاں نوجوان نے
چوہے مار گولیاں کھا کے جان دے دیتی فرنیل دیاں گولیاں کھا کے مر گیا سپرے پی کے مر گیا گلے وچ پٹکا پا کے پنکھے نہ لٹک کے مر گیا کیوں مریا تھلے وجہ لکھیے اے نوجوان فلان لڑکی نہ لو کردا سی او دے نال شادی کرنا چاہندا سی پچھلے ہفتے اس لڑکی دا نکاح او دے ماں باپ نے کتے کر دیتا اپنی مرضی دے نال انہیں سوچیا ہن میں زندہ رہ کے کی کرنا ہے انہیں جان دے دیتی ہے میں پوچھنا چاہنا سوال کرنا چاہنا خانہ کعبہ تے گرنیٹ گرام دیاں کوشاں کیتیاں گئیاں تو جان نہ دیتی بیت المقدس نو جناب کافراں قبضے جمد لے لیا تو جان نہ دیتی میرے پیغمبر دے صحابہ تانو تشنیح دا نشانہ بنے تو جان نہ دیتی اللہ دے قرآن نو گٹنا بہایا گیا معاذ اللہ تو جان نہ دیتی اللہ اکبر اللہ میں پوچھنا چاہنا میرے پیغمبر دے خاکے بنے تو جان نہ دیتی تو جان کدو دیتی جدو ایک لڑکی تیری زندگی چو نکل گئی جدو ایک عورت تیری زندگی چو نکل گئی میں نو کہنا پہ گا تیرے نزدیک قرآن دی کوئی اہمیت نہیں بیت المقدس دی کوئی اہمیت نہیں بیت اللہ دی کوئی اہمیت نہیں کتاب اللہ دی کوئی اہمیت نہیں حزب اللہ دی کوئی اہمیت نہیں رسول اللہ دی کوئی اہمیت نہیں تیرے نزدیک اہمیت تے لڑکی دی اہمیت لڑکی تیری زندگی دے اندر ہے تے تو زندہ لڑکی تیری زندگی چو نکل گئی تے تو مردہ انج سمجھی ہے کہ جی میں دنیا تے تو آئی لو کرن جی میں دنیا تے تو آئی پسند دی شادی کرن جی میں دنیا تے تو آئی صرف اپنی سٹوریاں چلان کیا تو قرآن دی ایت کدی نہیں پڑھی کیا قرآن پاک اندر نہیں لکھیا کیا کدی تیرے کنہ دے قریب تو قرآن پاک دی ایت نہیں گزری کیا کدی تو ایت دا ترجمہ نہیں سنیا کہ وما خلقت الجن والانسا الا لیعبدون میری تیری زندگی دا مقصد نہ لو سٹوری ہے میری تیری زندگی دا مقصد نہ عاشقی مشوقی ہے میری تیری زندگی دا مقصد نہ تاش تے بلیٹ تے کرکٹ ہے میری تیری زندگی دا مقصد نہ کسان نہ تاجرات ہے میری تیری زندگی دا مقصد محض اللہ دی عبادت ہے اگر اللہ دی عبادت نو مقصد بنایا ہوندا آج کسے عورت تو اسی جان فدا نہ کر دے یہ فتنہ نہیں تو اور کیا ہے کہ رب واسطے تے جان نہیں دیتی یار پیچھے جان دے دیتی فتنہ نہیں تو اور کیا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات محترم غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر بیان کرنا درا محبت نال پیار نال سندے چلے جانا نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے کائنات دے لوگوں ان من اشراط الساعہ فرمایا کائنات دے لوگوں قیامت دے فتنیاں وچ کے بھی فتنہ محبوبہ کیڑاؤ میری آقا فرماندے نے این یرفع العلم قیامت دے قریب علم اٹھ جائے گا علم دی اہمیت مک جائے گی کنے بندے آکے بیٹھے ہو بڑے بندے ہو تسی اگر میں تواڈے کولوں پوچھاں کنوں کنوں قرآن دا ترجمہ ہے میرے خیال اندر 2-4 بندے ہاتھ چکھن گے اللہ اکبر اللہ ساریاں نو کیوں نہیں آندا جے میں پوچھا انگلش ہوندی ہے ساریاں نو اے تو لگ کے زیڈ تنگ انگلش بول لو گے اللہ 1 2 3 4 5 پڑھ لو گے چھوٹے چھوٹے بچیاں نو اٹھا کے پوچھو بیٹا اے ٹو زیڈ انگلش سناؤ سنائے گا بیٹا 1 to 100 اکارڈنگ سنائے گا فارما رٹی پھر دیو بیالوجی رٹی پھر دیو کیمسٹری رٹی پھر دیو میتھ رٹی پھر دیو علم دی کمی نہیں تو اور کیا ہے سب کچھ یاد کیتی پھر دیو غسل جنابت دا طریقہ نہیں ہوندا
اللہ اکبر نہ قرآن دا ترجمہ وے نہ غسل جنابت دا طریقہ وے نہ نماز دا ترجمہ وے نہ قل ہو اللہ دا مانا وے ان جیسی پکے مسلمانا اے علم تو دوری نہیں تو کیا ہے اے علم تو دور نہیں تو کیا ہے اللہ اکبر اللہ اور پھر بڑی عجیب بات ہے اللہ اکبر علم تو تے دور ہے ہی ہے ماں ساڑھے نزدیک دین دے علم دی کوئی قدر نہیں کوئی اہمیت نہیں دوسری کہو کہ مولانا ثابت کرو آؤ ثابت کراؤ ٹیویشن پڑھانا ہوندا ہے سائنس ٹیچر ٹیویشن 5000 روپیہ ٹیویشن پڑھانا ہوندا ہے بایو ٹیچر ٹیویشن 5000 روپیہ کیمسٹری ٹیچر ٹیویشن 5000 روپیہ میتھ ٹیچر ٹیویشن 5000 روپیہ کرے کاری صاحب بچیاں نو پڑھانا دینے پورا گن کے 500 روپیہ ہے نال 500 فتوہ فری ہے مولوی دین ویچن لگ پے مولوی ایتاں ویچن لگ پے مولوی پیسے لین لگ پے مولوی لوٹ کے کھا گئے 500 روپیہ لین لگ پے 5,000 روپیہ مکان لگ پے تسی نہیں مکان دے تسی نہیں مکان دے ہر کام دے مکان دے ہو ساڑی وری فتوے لان دے ہو ہیں پہلے تسی مکان دے ہو کاری صاحب ٹائم لینا ہے تقریر کروانی ہے تے جماعت غریب ہے اسی 5,000 روپیہ دیاں گے اگو کاری صاحب کہتے ہیں نا جی میں تے لانگا 10,000 روپیہ پیسے مکان دے ہو تو جدو تو 5 کہہ کے مکایا سی وہ تو جائز سی پہلے تو مکایا وہ تو جائز ہو گیا اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات محترم غور کر دے جانا علم دی قدر نہیں ساڑھے اندر علم دی اہمیت نہیں ساڑھے اندر دینے تھوڑے آؤ فتوے بہتے لانے آؤ دینے 500 آؤ فتوہ 5,000 جڑنے آؤ نمازاں بھی مگر پڑھنے آؤ تے چگلیاں بھی ڈٹ کے کرنے آؤ اللہ اکبر کہنے آؤ مولوی دین ویچن لگ پے مولوی ایتاں ویچن لگ پے مولوی انج کرن لگ پے میں پوچھنا چاہنا دین دے کچھ نہیں ہو گلاں زیادہ کر دے ہو تے کی کر لیا ہے کی کر لیا ہے اللہ تعالیٰ نے علم دی وجہ علماء نو اتنا نوازیا ہے اتنا نوازیا ہے اتنا نوازیا ہے اللہ جان دے ادھی آج دے دن تک ویکھیا جائے کوئی مولوی پھر دائے جنو کھانو کچھ نہ لبدا ہوئے میں ثابت کرنا میٹرک پاس سٹوڈنٹ آج سمدہ لے کے پھر رہنے ایف اے پاس سٹوڈنٹ سمدہ پکڑ کے پھر رہنے بی اے پاس سٹوڈنٹ سمدہ لے کے پھر رہنے نوکری دی تلاش اندر میں نو جاب مل جائے میں نو نوکری مل جائے بعد دفعہ فیس بک تے احتجاج ریکارڈ کروایا جاندہ ہے اسی پڑھیت سانو نوکری نہیں مل رہی ساڑی جاب دا مسئلہ ہے ساڑے روٹی کپڑے مقام دا مسئلہ ہے کدی روڈ بلاک کیتے جاندے نے طلبہ کہندے نے یونیورسٹی او کالج دے ساڑی فلاں سہولت بڑھائی دے سانو جناب نوکریاں نہیں مل رہی سانو جاب نہیں مل رہی سانو روٹی کپڑے مقام دا مسئلہ ہے ہندہ ہے کہ نہیں ہندہ چلو آج تو بات تسی ثابت کر کے دکھاؤ کدی حافظ قرآن فیس بک تے احتجاج ریکارڈ کروایا ہوئے کدی کاری قرآن روڈ بلاک کیتا ہوئے کدی علماء کرام نے روڈ بلاک کر کے آکھیا ہوئے سانو کھان نو کچھ نہیں لبدا ساڑی روٹی دا مسئلہ ہے ساڑی نوکری دا مسئلہ ہے ساڑی جاب دا مسئلہ ہے آج دے دن تک کدی علماء کرام نے روڈ بلاک نے کیتا کدی روٹی کپڑے مقام دا جلوس نہیں نکالیا اور نہ قیامت دیاں کنداں تک نکالن گے کیونکہ آسمان تواد آندی گے میرا قرآن سنانا تو ہاٹی ذمہ داری گے تو ہاٹی روٹی پوری کرنا میں رب کائنات دی ذمہ داری علم دی برکت ہے کہ دی برکت ہے علم جتھے علماء نے اتھے عام بندے کتھے نے تو آڈے گلاس پتا کتے تاڑا گلاس پہ آجا شیشے دا اے تاڑا گلاس ایڈا مولویاں دے ایڈے گلاس ہوتے ہیں جگ کڈا بڑا گلاس مولوی جگ چ پانی پیندے تو آڈیاں نکیاں نکیاں کولیاں مولویاں دے ایڈی کولی ہوندی ہے کہ نہیں ایڈی پرات آج بھی مولویاں نو اللہ نے بڑا نوازیا ہے کہ دی وجہ تو علم دی وجہ تو اسی علم نو سمجھ نہیں رہے
اسی علم تے غور نہیں کر رہے، اسی علم نو سمجھن دی کوشش نہیں کر رہے۔ اللہ کو اکبر اللہ فرمایا ان یرفع العلم، فرمایا قیامت دے قریب علم مک جائے گا، علم اٹھ جائے گا، ختم ہو جائے گا۔ اللہ کو اکبر قیامت دا فتنہ۔ اور اگے کی فرمایا کیڑا بندہ ہے اللہ جانتا، میں کئی بندیاں نوں ویکھیا دو بندے مناظرے نے جو پہ کھڑے ہوندے نے، میرا مسلک سچا، دوجا کہندا نہیں میرا سچا، دوویں بحث نو جناب انج لگدے نے گلاں تو بھی جویں انہاں تو وڈا مناظر ہی کوئی نہیں۔ تے جے دوواں نوں پوچھ لو بھی تانوں غسل جنابت ہوندا تے ٹھوس دوواں نوں نہیں ہوندا، وچوں گل بات نکلدی کوئی نہیں، لڑائی کرن سب تو اگے ہیں، شور پان سب تو اگے، تے وچ شے ہی کوئی نہیں، وچ گل ہی کوئی نہیں۔ وہ ذمہ دار کہن لگا دی بڈھی نوں بھی آپاں مجھ نہ لے آئی ہونے، کیڑی سونی گل کیتی ہے تسی مجھ لے کے آؤ تے میں پٹھے وڈیا کرانگی، پھر میں پٹھے کتریا کرانگی، پھر آپ مجھ رو پٹھے پایا کرانگے، پھر مجھ چویا کرانگے، پھر مجھ دودھ دیا کرے گی، تے پھر آپ دودھ ریڑکیا کرانگے، پھر لسی بنا۔ او ماری قسمت زمیندار دی، او کہنے لگا اے لسی میرے ماں پیو کر جایا کرے گی، انہوں نے تیرے ماں پیو کتے رہندے نہیں، کیوں تیرے ماں میرے ماں پیو پین گے لسی؟ انہوں نے آکھا جے تیرے میرے نہیں پی سکتے تے تیرے بھی نہیں پی سکتے۔ انہوں نے کیوں نہیں پی سکتے؟ بس میرے ماں پیو نے لسی پینی۔ انہوں نے کھلوندی تو رہندی نہیں۔ انہیں چک لیا ادھروں تھاپا، انہیں ادھروں جھاڑو چک لیا، ہو گئے ڈانگو ڈانگی، انہاں دے بھی آ گئے، انہاں دے بھی آ گئے، لڑائی ہو گئی، سڑ پاٹ گئے۔ وہ وچوں سیانے بندے نے پوچھا گل کی ہے؟ انہوں نے آکھا جی گل لسی دی۔ انہوں نے لسی کتھے؟ انہیں آج تے مجھ کوئی نہیں، لسی کتھوں آئی ہے؟ وہ لڑائیاں نے ساڈیاں وچوں گل بات ہے ہی کوئی نہیں، نہ او پڑھیا نہ او پڑھیا، پا نہ پڑھی وقت نو پڑھی، اکھوں انی تے نہ نور پڑھی، لڑائی ایویں دی ویلی لڑائی، علم کسے کول بھی کوئی نہیں۔ اللہ کو اکبر اللہ، توجہ کرنا حضرات محترم، غور کر دے جانا۔ علم فرمایا یرفع العلم، قیامت دے قریب علم اٹھ جائے گا۔ آگے فرمایا بھیا قصور جہل، علم نہیں ہوئے گا تو پھر کی ہوئے گا؟ کی ہوئے گا؟ روشنی نہیں ہوئے گی تو کی ہوئے گا؟ دن نہیں ہوئے گا تو کی ہوئے گا؟ بولو، بندہ زندہ نہیں ہوئے گا تو کی ہوئے گا؟ علم نہیں ہوئے گا تو کی ہوئے گا؟ جہالت ہوئے گی۔ علم نہیں ہوئے گا تو جہالت ہوئے گی۔ فرمایا بھیا قصور جہل، قیامت دی نشانی، قیامت دے قریب جہالت تینوں کی ہے بھئی؟ کی ہے تینوں؟ اے جی میرے موقع بنے ہوئے نے، ادھا کلو بوکر فلان دربار تے رکھ دے تو ٹھیک ہو جائیں گا۔ تینوں کی ہے؟ آخر میں نے بواسیر ہو گئی ہے، لوہے دے چھلے دم کی تلاب دینے 5 روپے دا چھلا پا تو ٹھیک ہو جائیں گا۔ تینوں کی آخر میرے گھر وچ غربت بڑی ہے، گدڑ سنگھی لب لے کے تو جدن تیرے گھر وچ گدڑ سنگھی آ گئی روٹیاں پوریاں ہو جانیاں۔ تینوں کی آخر جناب میرے مقدر چنگے نہیں، فروزانہ لب لے جدن ہاتھ وچ فروزانہ پہ گیا تیرا بخت بلند ہو جائے گا۔ تینوں کی آخر جناب 18 لاکھ دی 20 لاکھ دی کرولا کار خرید ہے، پیچھے ٹوٹا چھتر بند ہے، کیوں بنے ہیں؟ آخر نو نظر نہیں لگ دی، کروڑاں دی کوٹھی بنا ہے، وہ تے کاڑی ہانڈی مودی کر دے، کیوں؟ آخر آسمان تو بلائی نے لاتھ دیاں، شادی دا موقع ہے، دلے دے ہاتھ وچ چھری پکڑاں ہے، کیوں؟ آخر نو جننیاں نہیں چبڑ دیاں، گھر وچ بچہ پیدا ہو گیا ہے، دروازے تے پتھر لیا کر کے درخت دے لٹکاں ہے، کیوں؟ آخر جناب بچے نو آسیب نہیں ہوندا، بندہ مر گیا ایڈا لمحہ کانا مڑ کے نہ رکھ دیتا ہے، کیوں؟ آخر میت ود دی گھٹ دی رہندی ہے۔ ہون انہیں کی ودنا کٹنا، جڑا ودنا ود گیا جڑا کٹنا کٹ گیا، ایڈا کھلار نہ رکھیا۔ یہ کیا ہے؟ یہ جہالت ہے۔ اللہ کو اکبر اللہ، توجہ کرنا، رب چھڑ آئی تے چھتر حصے آ گئے، اللہ چھڑ آئی تے کالیاں ہانڈیاں سے آ گئیاں۔ ہندہ ہی انجے جڑا مالک چھڑ دے انہوں چھتر ہی ٹکر دینے،
جڑا رب چھڑ دے ہو کالیاں ہانڈیاں جو گئی رہ جاندہ ہے، جڑا اللہ دا بوا چھڑ دے ہو چھریاں جو گئی رہ جاندہ ہے، او جناب دم کیتے چھلیاں تے گدڑ سنگیاں جو گئی رہ جاندہ ہے۔ حضرات زی وقار جہالت نکلنا پے گا جہالت دے وچوں قیامت دی نشانی، فرمایا قیامت دے ندیک جہالتاں ہم ہو جان گیاں ود جان گیاں۔ اور ایک بڑی عجیب بات ہے، جڑا بندہ جہالت تو بچائے صحیح گل کرے او دے تے پہلا فتوی لگدا وابی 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 اینج ہوندا ہے۔ او شہر پاکستان مولانا محمود فرماندے نے میں نا بس چ سفر کر رہا سا تے محرماں دے دن سن تے بس چ سجی کار ننگی نا، سجی کار جان دے ہو نا، اج جنہاں نے سجائی انہوں پوچھ لو بھی یہ کی بیماری ہوندی، سجی کار کوڑوں دی ننگی تو او بابا سجی کار ویکھدا میں کہی بابے نو خرے کیوں، میں بابا جی کیوں ہے، انہیں پتر آوے کی کیتی جان، انہیں بابا جی شادی کسے بیچارے دی سجی کار ننگی شادی، انہیں مرمہ چ شادی تو پتر یہ بڑا کم خراب، کہنے لگے ممی پھر گل ٹوری ہے بھی میں بابا جی ایک ہی ہوندا کی مرمہ، انہیں پتر مرمہ چ شادی نہیں کری دی، آ جانڈا نا آ ویکھدا رہی ہے توڑ نہیں جانی برات، میں بابا جی برات توڑ چلی گئی اللہ کرم کرے اللہ لے دے تو جی چلی گئی توڑ تو پھر آخے اب پھر انہاں دا نباہ نہیں ہونا، طلاقاں ہو جانی ہیں جلدی طلاق، میں بابا جی اللہ نے مطلب کرم کیتا نہ طلاقاں ہوئیاں، پھر آخے پھر نہ کر اولاد کوئی نہیں ہونی، بچی بچہ کوئی نہیں، بابا اللہ کیتا کرم اولاد بھی ہوگی، پھر آخے پھر وہ جڑا بال پیدا ہوئے گا نا وہ صحیح نہیں ہوئے گا، لولا لنگڑا پیدا ہوئے، بابا جی اللہ نے کیتا کرم اولاد بھی صحیح پیدا ہوگی، پھر تے میرے غور نہ ویکھ کہندا ہے پھر تو بابی ہوئے گا، کیونکہ انہیاں گلاں وہی کر دے، یہ تانوں ہی عادت ہے انہیاں گلاں کرن دی، ساڈے تے یک نال ہی من جاندے نے بیچارے، یہ تو پکا بابی ہوئے گا۔ ایک کمال والی گل ہے بھی جڑا جہالت چوں نکالے، جڑا کہے پائی ٹوٹے چھتراں تے توکل نہ کر اللہ تے کر، کالیاں ہانڈیاں تے نہ کر اللہ تے کر، جڑا کہے کہ نہ چیزاں نو نہ من اللہ نو من، او دے تے پہلا فتوی لگدا بھی وہابی ہے، چلو بھائی جے فتوی لانا تے لا لو، لیکن یار جہالت چوں نکلو، نبی دی امت ہوئے تے ٹوٹے چھتراں تے لگی پھرے، کلمہ پیغمبر دا پڑھ کے کالیاں ہانڈیاں مگر لگی پھرے، آمینہ دے در یتیم دا کلمہ پڑھ کے دے گدڑ سنگیاں تے توکل کرے، یہ پیغمبر دے امتیاں دا کام نہیں، یہ سکھاں تے ہندوان تے کراڑاں دا کام ہے، تو نبی پاک دا امتی ہے، تیرے دن بھی روشن نے، تیریاں راتاں بھی روشن نے، تینوں مرشد تے رہبر ملی ہے کہ جے دے اشارے تو بغیر جنت دا گیٹ نہیں کھلنا، کبلیا تو ٹوٹے چھتراں تے توکل کردہ چنگا نہیں لگدا۔ ہائے ہائے اللہ کو اکبر، اللہ توجہ کرنا، قدرات محترم غور کر دے جانا دراؤ، فرمایا یرفع العلم، علم اٹھ جائے گا ویقصر الجہل، جہالتاں اللہ کو اکبر عام ہو جان گی، عام جہالتاں اگے کی فرمایا وَيَقْصُرُ الزِّنَا، فرمایا کائنات دے لوگو قیامت دا فتنہ ہے، قیامت دے قریب زنام ہو جائے گا۔ اللہ ابن ماجہ کتاب العقوبات دی ایک روایت نبی پاک علیہ السلام نے فرمایا جس قوم اندر زنام ہو جاندہ ہے اس قوم اندر دو بیماریاں جنم لیندیاں نے، محبوبہ کیڑیاں ہو، میری آقا فرما دینے پہلے نمبر تو اس قوم نو پیٹ دیاں بیماریاں زیادہ لگ دیاں نے، نمبر دو اس قوم دے اندر انج دیاں بیماریاں جنم لیندیاں نے جنہ دے نام انہاں دے وڈکیاں نے کدی سنے نہیں ہونگے۔ ہیپاٹائٹس سی کتھوں آیا ہے، ہیپاٹائٹس بی کتھوں آ گیا ہے، کسے دا بی پی ودی جاندہ ہے، کسے دا بی پی کٹی جاندہ ہے، کسے دی شوگر ہائی ہوئی جاندی ہے،
ہے کسے دی شوگر لو ہوئی جاندی ہے کسے دیاں دل دیاں دھڑکنا تیز نے کسے دیاں دل دیاں دھڑکنا ہولی چل رہیاں نے کوئی ٹی بی دی مرزمدر کوئی دمے دی مرزمدر کوئی ایڈز دی مرزمدر کوئی کیڑی مرزمدر انیاں تے سکول دے بچیاں دیاں کتاباں نہیں ہوندیاں جنیاں بیماریاں دیاں پھیلا چکی پھر دے جویں سکول دے بچیاں دے ٹیچر ہوندے نے ایویں دے ڈاکٹر بھی الگ الگ نے اے دل دا ڈاکٹر او دے کول گیا انہیں رپورٹاں چیک کیتیاں انہیں آکھیا تلیاں چیزاں بند اگلے کول گیا انہیں جناب شوگر چیک کیتی ہے انہیں آکھیا مٹھا بند اگلے کول گیا انہیں چیک کیتا انہیں آکھیا ساریاں لونیاں چیزاں بند ادھر بھی بند انہیں تے ڈاکٹر صاحب چینی بھی بند مٹھا بھی بند روٹی بھی بند تلیاں چیزاں بھی بند میں کھانا کی ہے اگو کہندا بند کی کہندا ہے بند انہیں ہے کھانا بھی بند ہائے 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 اللہ کو اکبر اللہ توجہ کرنا قدرات محترم جہالت اور جناب جس قوم دے اندر زنا عام ہوئے گا اس قوم اندر بیماری ہیں جدیاں نگیاں جنہ دے نامی بندیاں نو آدھے نہیں ہونگے اللہ کو اکبر و یکسر الزنا اگے کی فرمایا اللہ کو اکبر اللہ نبی پاک علیہ السلام فرما دینے فرمایا کائنات دے لوگو و یکسر النساء فرمایا قیامت دے قریب عورتاں دے آدھا ہو جانگیاں عورتاں دے آدھا گفٹ سینٹر تے عورتاں شاپنگ سینٹر تے عورتاں بساں دیاں ٹکٹاں کٹم تے عورتاں اندر سواریاں دی فریشمنٹ واپتے عورتاں تیرے ملک دے بڑے بڑے داریاں دے کاؤنٹراں تے موسٹ ویلکم کہن والیاں عورتاں کریانہ سٹور چلان والیاں عورتاں شادی دا موقع عید دا موقع چودھری صاحب دی کلاتھ ہاؤس دی دکان ہے اینا مشہوری دیتی گے نال فوٹو عورت دی لگائیے بندے نے ماچس دیا ماچس بنان دی فیکٹری کھولی گے تصویر عورت دی لائیے کسے بندے نے جناب چکی لائیے انہیں چکی دی مشہوری واپتے عورت دی فوٹو لائیے درجی نے کپڑے سوان دی مشہوری کیتی گے نال فوٹو عورت دی لگائیے اللہ کو اکبر اللہ جتیاں دی دکان والا جناب پبلسٹی کر دے نال تصویر عورت دی لگان دے جتیاں دا کاروبار محتاج عورت دا کپڑے دا کاروبار محتاج عورت دا چکی آٹا پیسن والی دا کاروبار محتاج عورت دا پینجا روح پنجن والا محتاج عورت دا ساڈا ہر کام عورت دے نال چل رہی ہے اسی جناب سپیشل عورت دیاں تصویراں لگانے ہاں ہن تے بیبیاں ایڈیاں عام ہو گئیاں نے کہ بندے بھی بیبیاں رنگے بنن لگ پے کئی بندے کپڑے بھی بیبیاں رنگے پا دیں ستاری آڑے کپڑے تے جناب مطلب اگے بیبیاں چنی لیندی سنو بندیاں واسطے بھی ایڈی کی چنی نکل آئی وال بھی اوڈے اوڈے کپڑے ستاری آڑے تے پھر جناب اتوں جڑی پالے کی وہ نسادے نے وہ صافی جی تے وہ پچھوں انجی لادا بھی جی زنانی تری جاندی ہے کہ نہیں لباس اتنے باریک اور اتنے تنگ کہ مرد عورت دے لباس اندر کو فرق نہیں رہ گیا اللہ جاندہ کئی بندے ایڈیاں کئی منڈے پینٹاں پاندے نے بیک کے بندہ حیران ہوندا بھی یہ پینٹ چ وڑیا کیویں ہوئے گا ایڈی تنگ پینٹ ساڈے کو استاد سن انہاں کو کسی نے مسئلہ پوچھیا بھی اج پینٹ جی ہوندی ہے اے پا کے نماز ہو جاندی انہاں آکھیا بھی جنہیں پائی ہوئے او دی تے ہو جاندی جڑا او دے پیچھے کھلوتا ہوئے او دی کوئی نہیں ہوندی یہ تے حال ہو چکی کوئی لباس رہ گئے ہر کم اندر مرد عورت دی مشابت کر رہی ہے ہر کم اندر سی عورتاں دی مشابت کر رہے ہیں بندے کڑے پائی پھر دینے بڑھیاں دے کم سن اور جناب رنگیلے کپڑے اور جناب ستاری والے کپڑے عورتاں واسطے سن بندے پائی پھر دینے وہ بیوٹی پارلر پہلے بیبیاں جاندیاں سنو نوجوان بھی بیوٹی پارلر جان لگ پینے ہر کم اندر سی عورت دی مشابت کر رہے ہیں سچ فرمایا صادق المصدوق پیغمبر نے قیامت دے قریب عورت دا فتنہ غالب آ جائے آج ساڑھے تے عورت دا فتنہ غالب آ چکے
عورتاں بندے عورتاں بڑھن نو تیار ہوئے بیٹھے نے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم، غور کر دے جانا درا نبی پاک علیہ الصلوۃ والسلام کو گل میری سمجھ بھی آ رہی کہ نہیں آ رہی؟ کو میرے تے غصہ تے نہیں آ رہے؟ تسی موضوع یہ لکھیا میں ہی کرا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات سی وقار، غور کر سب کہہ رہے سن بڑی دیر تو چاہت سی بھی انہاں نو سدنا ہے۔ آج میں آ گیا، یا تو مینوں سدو گے تو یا آگے تو میرا نام ہی بھول جاؤ گے، آج آپ پٹک لا دینا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم، غور کر دے جانا دراؤ نبی پاک علیہ السلام فرماتے نے وَيَقْصُرُ النِّسَاءُ، فرمایا عورتاں زیادہ، عورتاں دی کثرت، اور فرمایا وَيَقِلُّ الرِّجَالُ، مرد تھوڑے ہو جان گے، مرداں دی تعداد کم ہو جائے گی۔ صحیح البخاری دی صحیح روایت ہے، میری آقا فرماتے نے مرد انے تھوڑے تے عورتاں اتنی زیادہ ہو جان گیاں، ایک ایک مرد 45 عورتاں دی خبر گیری کرے گا۔ اللہ اکبر، سچ فرمایا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے۔ آگے کی فرمایا، فرمایا کائنات دے لوگو وَيَقْصُرُ النِّسَاءُ وَيَقِلُّ الرِّجَالُ وَيَقْصُرُ الْحَرَجُ، فرمایا قیامت دے قریب قتل عام ہو جائے گا۔ آج قتل کتنا عام ہے، آج بندے کیویں مارے جا رہے نے، دیکھو حلب دے اندر کیویں بچیاں نو ماریا جا رہی ہے، دیکھو شام دے اندر کیویں چھوٹے چھوٹے بچیاں تے ستم کیتا جا رہی ہے، دیکھو برما دے اندر کیویں مسلماناں نو گاجر مولی دی طرح کٹیا جا رہی ہے، دیکھو کشمیر دے اندر کیویں مسلماناں دیاں بیٹیاں دیاں عصمتاں نال کھلواڑ کیتا جا رہی ہے، اور دیکھو پاکستان دے اندر ہر جان والا دن لاشاں دے تحفے دے کر کے جاندا ہے، ہر جان والا ہفتہ ڈیڈ باڈیاں دے تحفے دے کر کے جاندا ہے، ہر جان والا مہینہ تماکیاں دیاں خبراں دے کر کے جاندا ہے، ہر جان والا سال نویں تو نویں پروگرام دی خبر دے کر کے جاندا ہے۔ حضرات محترم، دن بدن قتل بڑھدا جا رہا ہے، دن بدن مسلماناں نو گاجر موڑی دی طرح کٹیا جا رہا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماتے نے، فرمایا قیامت دے قریب امت کفر، ائمہ کفر سارے رل جان گے، کٹھے ہو جان گے، اور کٹھے ہو کے مسلماناں تنج ٹوٹ پین گے جویں دسترخوان تے پئیاں روٹیاں تے کھان والے ٹوٹ پیندے نے۔ اج بالکل انج ہو گیا ہے، امریکہ کٹھا، برطانیہ کٹھا، روس کٹھا، انڈیا کٹھا، اور جناب اسرائیل کٹھا، سارے کٹھے نے۔ میں تے تو کٹھے نہیں ہو سکدے، اور تیری مسیح تے اے میری مسیح تے، اور تیرا مولوی گے اے میرا مولوی گے، اور تیری کتاب ہے اے میری کتاب ہے، اور تیرا جنازے دا طریقہ اے میرا جنازے دا طریقہ، اور میری نماز دا ٹائم ہے اور تیری نماز دا ٹائم ہے۔ تو میرے مگر نہیں پڑھنی، میں تیرے مگر نہیں پڑھنی، تو میری مسجد نہیں وڑنا، میں تیری مسجد نہیں وڑنا، تیرا مولوی میرا مولوی نہیں، میرا مولوی تیرا مولوی نہیں، میرا مسئلہ تیرے واسطے نہیں، تیرا مسئلہ میرے واسطے نہیں، اسی کٹھے نہیں، اسی کتھے کٹھے ہاں، حکے دی نڑی تے سارے کٹھے ہاں، اسی کتھے کٹھے ہاں، سیاستدان نو سلوٹ مارن والی سارے کٹھے ہاں، اسی کتھے کٹھے ہاں، تھیٹر تے ٹکٹاں کٹا رہی سارے کٹھے ہاں، اسی کتھے کٹھے ہاں، لکی رانی سرکت دی ٹکٹ لین رہی سارے کٹھے ہاں، اسی کتھے کٹھے ہاں، سینمی دا گند ویکھن لئی سارے کٹھے ہاں، اوتھے تے کدی کسی نے روڑا نہیں پایا، ایتھے جے بریلوی گئے میں مگر نہیں جانا، جے بریلویاں موت دا کھو ویکھیا اسی نہیں ویکھنا، جے دے بندیاں لکی رانی سرکت ویکھی اسی نہیں ویکھنی، جے نمبردار دے دیرے تے بھابی گئے اسی نہیں جانا۔ اور میں پوچھنا چاہنا ماں، ہر جگہ تے کٹھے ہوئے کر رب بات تے کٹھے کیوں نہیں جے ہندے؟ ہر جگہ تے کٹھے حکے دی نڑی تے اینج سارے جناب چونگ دینے حکے دی نڑی نو، کوئی نہیں کہندا آ گورا ہے، آ کاڑا ہے، آ میر ہے، آ مغریب ہے، آ بھابی ہے، سنی ہے، بریل ولوی، نہ سارے دبی جاندے تے جو مسیح تائی کھپ پہ گی، ایک اللہ دا گھر رہ گیا سی لڑائی پان واسطے، تفرقہ بازی واسطے،
دنیا دے ہر کم تے تسی کٹھے ہو، دین واسطے تسی وکھرے کیوں ہو؟ ہائے ہائے ہائے، اللہ جاندہ ہے حکے تے کدی لڑائی نہیں، کدی ویکھیا حکے واسطے لڑائی نا، ایڈا بڑا پرتان پیا ہوندا سارے نو کور کیتی ہوندا۔ مولانا محمد شریف الہبادی رحمہ اللہ فرمایا کر دے سر، اے ایسی چیز ہے تماکو، اینو کوئی نہیں کھاندا سوائے بندے تو کوئی نہیں کھاندا، صرف بندہ ہی کھاندا، ایویں گل ہے۔ اللہ تعالیٰ محفوظ فرمائے، اور یارو 2 رقمہ بچا لو، 2 رقمہ ملک ترقی کر جائے گا۔ 2 رقمہ، ایک فلم دیاں رقمہ تے ایک چلم دیاں رقمہ۔ قوم نو ساڑھے بابیاں نو چلمہ لے ڈبیاں، ساڑھے نوجواناں نو فلمہ لے ڈبیاں۔ نوجوان فلمہ تے مست، بابے چلمہ تے مست۔ چلم تو بچ جاؤ، فلم تو بچ جاؤ گے، ترقی کر جاؤ۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا قدرات محترم گئی تھے۔ کئی بابے ایڈے شکین نے کہنے نے مولوی جی ہور جو مرضی کہو پر حکے نو کچھ نہ کیا جی، اس بیچارے دا نا نہ لیا، سگرٹ دا نا نہیں لینا۔ سگرٹ کی کراں جی، کئی بندے کہندے نے جی میں سگرٹ نہ پیواں تے میری روٹی ہضم نہیں ہوندی، ایک نواں ہی سٹنڈ چل پیا۔ میں نے ایک قاری صاحب نے گل سنائی، رمضان قریب آ رہے، 2 سال پہلے دی بات کہنے لگے بھی ساڑی مسجد اعتکاف تے بہ گئے بندے تے ساری سگرٹاں پھوکن والے، وہ ہن ہر روز شام نو میرے کول آ جانا کہن قاری صاحب کوئی ریت کڈو سگرٹ پینی ہوندی تے ساڈا تے سردا نہیں۔ تے میں انہوں آئی یار میں تانوں کیویں ریت کڈ کے دیواں، مسجد تے تسی اعتکاف بیٹھے ہو، مسجد تے تسی سگرٹ پی نہیں سکدے تے مسجد تے تسی باہر جا نہیں سکدے، مسجد تے سگرٹ نہیں، مسجد تو باہر گیا تے اعتکاف نہیں، دسو میں کراں کی؟ اٹھ کے چلے گئے۔ اگلے دن انہوں نے مشورہ کر کے پھر آ گئے، کہندے قاری صاحب تسی سانو بس سگرٹاں پین دی اجازت دے دو، اسی تہاڈے نال وعدہ کرنے ہیں بھی اسی مسجد تے سگرٹاں نہیں پیواں۔ انہوں نے کہا ٹھیک ہے مسجد تے نہیں پیو گے تے باہر جاؤ گے تے پھر تہاڈا اعتکاف نہیں رہنا۔ انہوں نے تسی پریشان نہ ہو، اسی مسجد تو باہر بھی نہیں جاندے۔ انہوں نے مر گئے تھاں تے بھی، مسجد تو باہر بھی نہیں جانا تے سگرٹ مسجد تے بھی نہیں پینی، رولا کی ہے کتے پینی؟ انہوں نے آیا لیٹرین چ پینی، لیٹرین چ پینی۔ روٹی کھاوے بندہ بہ کے، پانی پیوے بندہ، جگہ جگہ دا فرق ہوندا ہے نا، روٹی آستے سونی جگہ، پانی آستے تے سگرٹ آستے لیٹرین۔ جے ہو جی شے ہو جی جگہ، جے ہو جی آڑے ہو جے کجے ہیں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا قدرات محترم غور کر دے جانا دراؤ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا قتل عام ہو جائے گا، آگے فرمایا کائنات دے لوگو قیامت دے قریب شراباں عام ہو جان گیاں، پیتیاں جان گیاں شراباں۔ ایک روایت اندر میرے محبوب نے فرمایا قیامت دے قریب شراباں پیتیاں جان گیاں پر نام بدل دیتے جان گے۔ شراب پین والا نہیں کہے گا میں شراب پی کے آج، کون کہندا ہے؟ وہی کہندا جی میں وسکی پی کے آ رہا، کوئی کہندا جی میں گھٹ لا کے آ رہا، کوئی کہندا میں جام پی کے آ رہا، وہی کہندا میں پیک لا کے آ رہا، کوئی کل ہی کہہ دیندہ میں آج پی کے آ رہے ہیں، آج میں تھوڑی پی لئی میں بہتی پی لئی۔ اللہ اکبر، نہ بدل دے ہو کم ہوئی کر دے ہو۔ اللہ اکبر، اللہ کم گندے نہ چنگے، کم گندے نہ چنگے۔ بار بورڈ تے لکھیا ہوندا ہے حیا بیوٹی پارلر، اندر حیا دا جنازہ نکلدا پیا ہوندا ہے، باہر لکھیا ہوندا ہے ایمان بیوٹی پارلر، اندر امام دا بیڑا غرق ہو رہا ہوندا ہے، باہر لکھیا ہوندا پاکیزہ بیوٹی پارلر، اندر جو کچھ ہو رہا نا پاک تے پلیت ہو رہی ہے۔ باہر لسٹ جناب لگی دی من غشا فلیس منا، اندر پانی وچ دودھ پائی جاندا ہے، باہر لکھدا ہے واللہ خیر الرازقین، اندر ریٹ لسٹ لگی ہے، انڈین شیپ دینے پیسے، امریکن کٹنگ دینے پیسے، دبئی کٹنگ دینے پیسے، کولا کٹنگ دینے پیسے۔ آخر کولا کٹنگ کی شے ہوندی؟ کولا پیالہ لے، میرے علم چیز آفاق پیالہ کٹنگ، ایک ہی خیر بھی پیالہ لے آکے سیر تے مودہ مار کے جنہیں وال پیالے تھلے آگئے بچ گئے باقی سارے لا دیو، انجو ہوئے گا پیالہ کٹنگ۔ کل ہور کوئی دور آئے گا تو بٹھل کٹنگ گڈی کھڑے ہو گے تسی ہیں،
بھی جڑا جڑا بندہ جنہ بٹھل چاہ گیا بچ باقی لا چھڑو سارا چاہی دا انجی ہے ویسے جنہ کا بٹھل چاہ گیا انہ کا رکھو باقی لا کے پرہ سٹو کولا کٹنگ تے پیالہ کٹنگ تے خرے کیڑی کیڑی کٹنگ یہ کیا ہے نام بدل دیو نام بدلنے چیزاں حلال تے نہیں ہو جاندیاں جڑی شے حرام ہے حرام ہے ان پوری دنیا دے مفتی رل کے حلال نہیں کر سکتے جنہوں آمنہ دا در یتیم حرام کر گئے اللہ اکبر اللہ نبی پاک نے فرمایا کائنات دے لوگو شراباں مو جان گیاں اگے فرمایا گانا بجانا حالات موسیقی تپلا سرنگی واجہ گاجہ چمٹا ٹول نچن والیاں گان والیاں کھجریاں مو جان گیاں درزی کہندہ مشین نہیں چل دی جے گانا نہ چل دا پیا ہووے ٹرک ڈرائیور کہندہ ہے سفر نہیں مکدہ جے گانا نہ چل دا پیا ہووے ٹریکٹر ڈرائیور کہندہ ہے زمین نہیں بخ دی جے گانا نہ چل دا پیا ہووے جے ہاوڑی چلے پھر بھی نہیں سردا میرے کوئی تے زمین تاں بخ دی یہ ٹیپ چلے تے آواز ستویں پنڈ سنی جے اللہ کار والا کہندہ ہے میرے کوئی کار نہیں چل دی جے گانا نہ چل دا پیا ہووے وڈے دی گل کا دی کرنی ہے سیکل تے رکھ کے امرود ویچن والا کہندہ ہے دیاڑی نہیں لگ دی جے گانا نہ چل دا پیا کھووے حضرات محترم شادی والا کہندہ ہے بینڈ باجا نہ ہوئے تے شادی نہیں پھب دی اللہ اکبر کلمہ نبی دا پڑھ دیو تے بینڈ باجیاں نو منی پھر دیو کلمہ نبی پاک دا پڑھ دیو تے گانے تے بجانے عام کیتی پھر دیو دیکھو اپنے اپنے موبائلان دے موبائل اندر کارڈ 2GB 3GB 4GB 5GB 8GB دا کارڈ ہے وہ سارا گانے نال بھریا ہویا ہے دل وچ نبی پاک دی محبت ہے تے دل دے اتے لگی ہے جیب تے جیب دے وچ موبائل پایا ہے موبائل دے وچ کارڈ پایا ہے کارڈ دے وچ 200 گانا پایا ہے دل وچ نبی پاک دی محبت دل دے اتے 200 گانا کڈا وڈا جھوٹ بولے آئی کڈی وڈی زیادتی کیتی ہو اگر تیرے دل وچ کملی والے دا پیار ہوندا پھر تیرے دل تے گانا کدی نہ آندا پھر تیرے دل تے میوزک کدی نہ آندا پھر تیرے دل تے قرآن آندا بخاری آندے مسلم آندی جھوٹ بولنے نبی پاک نال محبت دے کوڑے دعوے کرنا ہے نبی پاک نے فرمایا قیامت دے قریب گانا بجانا ہم ہو جائے گا جلدی گل مکائیے نبی پاک علیہ السلام دے کل ایک بندہ آیا جبریل آیا انسانی شکل اندر آکے کہندہ محبوب مت سا قیامت قدم آئے گی میری آقا فرماتے ہیں مل مسئول عنہا عالم من السائل جنہ کو قیامت دا سوال کرنے والے نو پتا ہے انہ کو سوال دسن والے نو پتا ہے ہاں البتہ میں تینو قیامت دیاں نشانیاں دس دینا جی محبوب دسونا میری آقا نے کئی ایک نشانیاں ذکر کیتیاں انہاں وچوں نبی پاک نے ایک نشانیاں ذکر کیتی میری آقا فرما دینے انتالی دلامت ربتہا قیامت دی نشانیاں انتالی دلامت ربتہا قیامت دے قریب ایسا وقت آ جائے گا لوگ ماں نال انج دا سلوک کرنگے جویں کر دیاں نکرانیاں نال سلوک کیتا جامدہ ہے جویں لونڈیاں نال سلوک کیتا جامدہ ہے جویں کر دیاں نکرانیاں عورتاں نال سلوک کیتا جامدہ ہے آج جو دور آ چکے ہے آج ماں دی عزت کوئی نہیں آج باپ دا قدر کوئی نہیں آج ماں دا احترام کوئی نہیں ملک پاکستان دے 50% گھرانے ایسے نے کہ جنہ دے اندر کاران دے جناب ماں باپ اپنی اولاد تو تنگ آ چکے نے اللہ جمعہ پڑھان واپے جائی دے تقریران کرن واپے جائی دے بڑھے بڑھے بابے مجلساں چوٹھ دینے قریب آن دینے تے کان دے نڑے آکے کی کہن دینے مولانا دعا کریں آجے اللہ اولادانو نیک کر دے بے اصل وچ کہنا ہو کی چاندے ہم دینے انہاں دے دل کی کہن دام دے اصل وچ دل وچ گل انہاں دے ہوں دیجے مولانا میرا پتر میں نو چنگا نہیں سمجھ دا دعا کرو اللہ اولادہ نیک کر دے بے ہسی ماں باپ نل برا
برا سلوک کرنے اپنی ماں باپ دا دل دکھانے اللہ کو اکبر قیامت دی نشانی ہے میری آقا نے فرمایا قیامت دے نزدیک لوگ اپنے ماں باپ نال مندا سلوک کریا کرنگے اپنی ماں نال برا سلوک کیتا جائے گا حضرات محترم میں کہاں گا میری اس مجلس دے اندر اگر کوئی انجدہ بندہ کے بیٹھا ہے جدے تو دی ماں ناراض ہے آج بھی گفتگو سنن تو بعد اگر انہیں ماں نو راضی نہیں کرنا پھر کیا فائدہ تقریر سنن دا اگر مجلس وچ کوئی باپ دا گستاخ بیٹھا ہے ویر جی آج بھی تو ابے کو جا کے معافی نہیں مگنے پھر کیا فائدہ تیرے تقریر سنن دا تینو سنن تو پہلے اٹھ کے جانا چاہیے مزہ تے اج تاں آندا ہے آج مزہ تے تاں آندا ہے یارو اج انقلاب برپا کرو آج ایک تاریخ پیدا کرو آج دل وچ عزم لے کر کے جاؤ میں اپنے ابے نال صلح کر لینی ہے میں اپنے ابے نو اج تو بعد پریشان نہیں کرنا میں اپنی امی دا اج تو بعد دل نہیں دکھانا میں اپنے ابو نو اج تو بعد پریشان نہیں کرنا اللہ والا کہندا ہے باپ سیرام دے تاج نے خندے اتے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشاد اتے کون کرے رکھوالی اور ماما جنت والیاں چھاواں ماں ایک باغ بہشت دا بوٹا اتے ٹھنڈیاں نے جس دیاں چھاواں او در در تکے پینے انانو مر جان جنا دیاں ماواں اللہ کو اکبر اللہ حضرات تیزی وقار اپنی ماں نال برا سلوک نہ کرو میں ایک واقعہ تواڈی نظر کرنا چاہنا اور کہنا چاہنا جس بندے دے گھر وچ ماں زندہ ہے انہوں مینوں نہیں کہنا چاہیے مولانا دعا کرو انہوں کسی اور عالم دین نہیں کہنا چاہیے مولانا دعا کرو ویر جی اگر تیری ماں زندہ ہے میرے کول کی لینا ہے ماں کول جا ماں نو کہنا ماں میرے واسطے دعا کر ابو نو کہے ابو میرے واسطے دعا کر ماں دی دعا وچ اللہ نے بڑی برکت رکھی ہے جدے دا ایک نوجوان اللہ کو اکبر اللہ رہائش جدے دے اندر کام کسی اور علاقے دے اندر کر دے ایڈا ماں دا فرما بردار ساری تنخواہ مہینے دی لیا کے ماں دی تلی تے رکھ دے اللہ ساڑھے تے جگرا نہیں پیندا ساڑھے تے نہ حوصلہ کوئی نہیں کسی ساری تنخواہ چک کے ماں بیا تے رکھ دئیے اینا ساڑھے تے جگرا نہیں ایتے ماں تی نہ جگرائے جدو تو پڑھنا سی نوکری لگنا سی اب تے تینوں کہہ دیتا سی میرے کول پیسے کوئی نہیں ماں بھائی جگرا سی جنہیں کنہ تو کانٹے لا کے تیرے ہاتھ تے رکھے سان بیٹا میں کی کرنا اس سونے دا جی میرے پتر دیاں آنکھاں چانسو آ جان لے میرا بیٹا سونا لے جا میرا تے اپنا کام پورا کر لے اے ماں بھائی جگرا ساڑا جگرا کوئی نہیں دیکھو نا وہ ساری تنخواہ چوک کے ماں دی تلی تے رکھ دے کدی انج تجربہ کر لیا دے چلو ایک مہینے دا تجربہ کر لیا دے فرض کرو تو اڈی 50,000 روپیہ تنخواہ ہے تسی ساری تنخواہ چوک کے بڑی ماں دی تلی تے جا کے رکھ دے ہو امی جی ہے میری تنخواہ تے کی تو اڈا خیال ہے ماں 50,000 رکھ لے گی نا ماں کہے گی پتر جی میں کی کرنا 50,000 نو مینوں تے تیریاں مسکراہٹاں چاہیدیاں نے بیٹا مینوں تے تیریاں مسکراہٹاں دی لوڑ ہے مینوں تیرے 50,000 دی لوڑ کوئی نہیں اما اے تنخواہ میری 50,000 روپیہ ہر مہینے دی کر دے تو ماں واپس کر دی نالے دعاواں دیندی ہے ایک دن ماں کو جناب گیا دعاواں والیاں واپس نکلیا سفر کردا
کار دے اندر جاری ہے تے جناب کار تے چر یہ چلاندہ سو گیا نیند آ گئی اگے کسے ٹینکر نال کار ٹکرائی بڑی زبردست اللہ کار جڑی ہو جناب بڑی زبردست ایکسیڈنٹ ہویا کار نو اگ لگ گئی لوگ دوڑے جلدی اگ نو بجایا انہاں دا خیال ہے کہ جننے بندے وچ سڑ مر گئے ہون گے جدو گیٹ کھولیا وچ ایک نوجوان کڈیا جد جسم تے ایک خراش بھی نہیں آئی ہوئی کوئی کہندا ہے ایدیاں نمازاں کم آ گئیاں نے کوئی کہندا ہے ایدے سجدے کم آ گئے نے او نوجوان کہندا یارو سچی گل ہے وے اج میری ماں دیاں دعاواں کم آ گئیاں نے میری امی دیاں دعاواں کم آ گئیاں نے اللہ دے بندو اگر تیری ماں زندہ ہے کی لوڑے تینو باڈی گاڈاں دی ماں دی دعائی کافی ہے کی لوڑے تینو اسلیاں دی ماں دی دعائی کافی ہے اس وقت یارو ماں باپ دا دل نہیں دکھانا اپنے ماں باپ نال مندہ سلوک نہیں کرنا نبی پاک نے فرمایا قیامت دے قریب لوگ اپنے ماں باپ دا دل دکھان گے ایک قیامت دی نشانی میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون فرمایا قیامت قریب ہے آؤ قیامت واسطے تیاری کرو اور آخرت دے تمام تر فتنیاں تو اپنے آپ نو بچاؤ اللہ بچان دی توفیق عطا فرمائے ساجد سی ڈی سینٹر انالا خرد آج دا پورا پروگرام فوری طور تے تو انو مل سکتا ہے ساجد سی ڈی سینٹر والے بھائی کو بیماراں واسطے دعا کر لو کیڑی سی پلا ساڑھے محترم میں نے 2-3 دفعہ کہہ چکے ہیں ایک نظم دے چند اشعار وہ پڑھ دینا بانی یار نبی دیاں یاران دا بانی یار نبی دیاں یاران دا بانی یار نبی دیاں یاران دا شک خوبی تاں چل مدینے بانی یار نبی دیاں یاران دا شک خوبی تاں چل مدینے دیکھ لے جو کو مزاران دا بانی یار نبی دیاں یاران دا ویری سڑ دے راسن غم دیاں آہیں بردے راسن نمبر والے نمبر لے گئے زور نہیں چلتا غداران دا بانی یار نبی دیاں یاران دا بانی یار نبی دیاں یاران دا بیماراں واسطے دعا کر لو جی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں کھر اندر اسپتال اندر جتنے بیمار نے سب نے شفا عطا فرما یا اللہ مقروضاں دے کردے دور فرما یا اللہ پریشانیاں دور فرما یا اللہ جنہ دے والدین بیمار نے انہوں شفا عطا فرما یا اللہ جنہ دے والدین زندہ نے والدین کو دعاواں لین دی توفیق عطا فرما یا اللہ جنہ دے والدین فوت ہو گئے انہاں واسطے دعاواں کرم دی توفیق عطا فرما میرے مولا کریم اج دے اس پروگرام دا اہتمام کرن والے جتنے بھی نوجوان ساتھی معاونین منتظمین کھانا پکان والے محنت کرن والے یا اللہ سب دیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول فرما یا اللہ تیرے بندے رات گئے تک اتنے بیٹھے رہے اللہ انہاں دا بیٹھنا قبول فرما سننا سنانا قبول فرما اگر کو کمی کتائی رہ گی ہوئے یا اللہ اپنی رحمت نال درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین